1 منٹ وی نہیں لانا تے جنا جلدی ہو جائے، اونا جلدی نکاح کرانا میرا۔ جی جی، ضرور، چلو چلو۔ ٹھیک ہو گیا۔ ملنگی، دروازہ کھول۔ اچھا جی۔ نکلو ڈھولن باہر۔ مولوی صاحب، میری گل یاد ہے نا؟ جی جی۔ مولوی صاحب، انجے یا باہر نکلے نا تے نکاح گل گھت دیواں۔ ملنگی، مینوں ایہہ دس، ایہہ نکاح ہے کہ ہار ہے جیہڑا گل گھت دیواں؟ نکل ڈھولن باہر۔ او ڈھولن، کتھے مر گئی، باہر نکل۔ ایہہ کیا ہے؟ کی رپڑا ہے؟ کی بندے ایتھے میرے گھر آ گئے نیں؟ او چاچا، ڈھولن کتھے؟ ڈھولن نوں باہر کڈھ، میں شادی کرنی اوندے نال۔ جلدی دلہن باہر کڈھو، نکاح پڑھاؤ، میں ونج کے اک جنازہ ہی پڑھنا ہے۔ اے میری دھی، کیہڑا نکاح تے کیہڑا دولہا؟ میکوں کوئی سمجھ نہیں لگدی پئی۔ اے ڈھولن تہاڈا کی لگدا ہے؟ میرا ڈھولن میرا پتر ہے۔ ہاں تے پتر نوں باہر کڈھو نا۔ تے اوہ کیا کیتے؟ میکوں تاں کوئی گل تاں دسو میری دھی، کوئی گل تاں دسو۔ اوہ سامنے آئے گا تاں ہر گل دا پتہ چل جائے گا تہانوں، اوہنوں باہر کڈھو۔ ابو جی، میکوں کوئی گل دسیسو تے میں وی اوکوں بلیساں۔ اوہ ایتھے کوئی نہیں ودا فی الحال، اوہ کتھے گیا ودے کھیت دے وچ۔ او توں اوہنوں کڈھ، شادی دے گیا، اوہنوں سد لیا تے پھاہ تے ایتھے لایا، اسی ہن پرنیون آئے کھلے آں۔ او بھائیا، سڈ اوہنوں، اساں برات لے کے آئے کھلے آں، چھوہر نوں باہر کڈھ۔ ہائے ہائے، کون ہن تے کیا رولا گھتی کھلن؟ پتہ تاں کراں۔ او چاچا جی، اوہنوں باہر کڈھو۔ کینوں باہر کڈھو تے کیا رولا ہے؟ ڈھولن نوں باہر کڈھو، میں شادی کرنی اوندے نال۔ وے، ایہہ کے؟ ایہہ کینجھا رواج آ کہ بھئی دلہن در تے ٹر کے شادی کرن آ گئی ہے، اوہی ساڈے ڈھولن پتر نال۔ تہانوں پتہ لگ جائے گا، اوہنوں باہر تاں کڈھو اک دفعہ۔ سارا تہانوں چانن ہو جاسی، اک اوہنوں باہر تاں کڈھو۔ اچھا بابا، میکوں بھئی تے ساری گل چنگی لگدی ہے، مولوی کتھے آیا ودے نال؟ ایہہ تیرا ختم پڑھاون آیا ودا ہے۔ ویہندا تاں پیاں، نال لئی ودی ہے مولوی۔ چلو اچھا، مولوی تاں آیا کھڑے، ایہہ وی آیا کھڑے۔ ایہہ جیہڑا ایہہ رتی سلوار ذال دی مونڈھے تے رکھی ودے۔ اوہو، او سلوار نہیں ہے، صافہ ہے۔ او صافہ ہی، صافہ۔ تساں فضول گلاں چھڈو تے اوہنوں باہر کڈھو ڈھولن نوں۔ وے ڈھولن، باہر آ، تیری برات آ گئی ہے۔ او ڈھولن! او پتر ڈھولن نہیں گیا۔ اوئے ابا، میں سویر نال کی دھاڑ دھاڑ گھتی کھڑے وے، سمن ہی نہیں وے ڈیندے۔ توں سم نہیں، توں اگے ویکھ، ہویا کی کھلا ہے؟ ویکھی کھلا کون ہے؟ تینوں میں دسنی آں میں کون آں۔ ہن یاد آیا کہ ون فائیو کراں؟ ون میری دھی، ون فائیو والے دے نہ کر، ساڈے نال کر جیہڑی کرنی ہے۔ ہاں تے فیر پچھو نا اپنے پتر کولوں، کیہڑے کارنامے کردا ہے؟ ایہہ ماں پیو ہی ایندا رلیا ہویا ہے۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ میں تاں سمجھ نہیں آمدی پئی، نکاح تہاڈا پڑھاونا ہے کہ انہاں دا پڑھاونا ہے؟ مولوی صاحب، سمجھ لگ جائے گی۔ او دس اوئے اپنے ماں پیو نوں۔ اوئے دس، ایہہ کیا ہے؟ کیا ماجرا ہے ایہہ؟ میں کیا ڈیہدا پیاں؟ ابا، توں جو ڈیہدا پئیں نا، ایہہ سچ ہے، ایہہ چھوہر سچی ہے۔ دراصل میں ایویں کیتا، ایکوں فون تے پھسائم، ایکوں چٹیاں چٹیاں گالھیں کیتم، ایہہ میری گالھیں چ آ گئی ہے، ایندے کول مال کھاندا رہیاں، ایہہ تاں توڑ پہنچ گئی ہے، ایہہ سچی ہے، ایہہ میں نال پرنیونا چاہندی ہے، میں نال شادی دا وعدہ کیتا ہے۔ توں میرا پتر ہی نہیں، توں ہک حرام دا پتر ہے۔ میں تیکوں جیہڑا ہک ہک لقمہ کھوائے، حق حلال دا کھوائے۔ تیکوں ماں جیہڑا کھیر پلائے، حلال دا پلائے۔ وے تیرے تے شرم ٹر گیا، او وی عورت آئی، کسے دی عزت آئی، میں وی عورت ہاں۔ میں ہن عورت بن کے سوچیساں، ماں بن کے نہ سوچیساں۔ کس ماں دا دودھ پیتا ای حرام دیا، دودھ حرام کیتا ای۔ میرا ہک پنڈ چ ناں ہے، ٹھیک ہے، تے میرے کی جیہڑا مچھاں، لوک میری عزت کریندے، تے تیں میری عزت نال کیا کھلواڑ کھیڈی؟ تے ہک اساں وی دھیریں بھینیں والے ہیں، ساڈے وی دھیریں بھینیں ہن۔ توں کہیں دی عزت نال کھلواڑ کھیڈے، ظالما، بے غیرتا۔ توں اوہدے کولوں معافی منگ، اوہدے پیریں تے ڈھے۔ ابا، تیرے پیر پھد لینا، رن دے پیر پھداؤں۔ نہیں، اوہدے نال معافی منگ، اوہدے کولوں معافی منگ، جیہدی توں عزت نال کھلواڑ کیتی۔ چندا، مینوں معاف کر۔ اوئے میں پیسے دے لالچ وچ آ کے تیرے نال دھوکا کریندا سی۔ اوئے میں نہیں سوچیا کہ اک معصوم لڑکی دی عزت تھی ہوندی۔ لیکن توں تاں پہنچی ہوئی ہستی نکلی ایں۔ توں گھر پہنچ گئی۔ نونہہ اے تے اس گھر دی نونہہ رہسے، انشاءاللہ تا زندگی تک۔ ہمت تاں اس بچی دی ہے نا۔ وے گڑ کے مر جا۔ وے ایڈے قد تئیں لعنت، اس بت تئیں لعنت۔ میری دھی، اسی تینوں چاہ نال، جیویں توں مولوی آہندا ہے، اے ساری ریت تیری پوری ہوسی اور تیری منیسی۔ ابو، توں ساڈی عزت بن چکی ہے، ہن ساڈی توں عزت ہے، ٹھیک ہے؟ ہن تیں ایندی قدر کرنی ہے، تیں عزت کرنی ہے۔ اے ساڈے در تے آ گئی ہے، ہن ساڈی عزت ہے، اے کسے بئے پاسے نہ ونجے۔ جیویں حکم تہاڈا ابا، میں اوویں کریساں۔ آ ظالما، تہاڈے جیہے رنگے لوکاں توں نا کئیاں چھوہریں دیاں نا عزتاں نیلام ہوئیاں، کئیاں دا تختہ تسی چا چھڈیا۔ او تہاڈے رنگے دے مگر لگ تے نا، او خودکشی کرن توں مجبور ہو جاندیاں۔ او لعنتیو، جیندے نال جو محبت کیتی، اوندے نال وت توڑ نبھائی، راہ چ نہیں چھوڑیدا، بے وقوف۔ او ویکھ لے منحوسا، اے بے غیرتا، تیرے نال او نشئی وی کجھ گل کیتی ہے اور دل تے ٹھنڈ پے گئی ہے۔ چاچا، تہاڈیاں تاں میں ساریاں سن لئیاں، ہن کوئی میری وی سنو۔ جلدی کرو، نکاح پڑھاؤ، میری فیس تاں میں دیو۔ مولوی صاحب، مہربانی کرو، ہن او میرے در تے آ گئی، ہن ساڈی عزت ہے، او ساڈی بچی ہے۔ تساں مہربانی کرو، ہن تساں گھر ونجو، میں آپ عزت نال ویساں اور اوندا رشتہ اوندے پیو ماں کولوں گھن کے آساں اور میں برات گھن کے آساں۔ اے وی میرا وعدہ ہے۔ مولوی صاحب، جیلے میں اوندا رشتہ گھن کے آساں، تہاکوں نکاح کیتے میں ضرور سڈیساں۔ کیونکہ حق تہاڈا بندا ہے۔ جی ہاں۔ اے سارے براتی ہن ساڈے ہو کے جاسن۔ بالکل۔ بابا، اے لہا، اساں دھیریں بھیݨیں والے آئے۔ پکڑ منحوسا۔ اے میں تیرے سر تے میری دھی میں بوچھن ڈے ڈتے۔ میں تیرے در تے ٹر کے آساں۔ اساں آسوں، میری بیگم وی آسی، میں وی آساں۔ تیرا رشتہ اساں تیرے پیو ماں کولوں گھن کے آسوں انشاءاللہ۔ میری دھی توں امانت ہے اس گھر ساڈی، تے امانت اسی ضرور لاہ آساں۔ ٹور، اسی تینوں اپڑینے آں۔ باقی ایہو جیہے لوکاں دا میرا پتر خیال کیتا کرو، ایہو جیہے لوکاں نال عزتاں رل ویندین، عزتاں تباہ تھی ویندین۔ ایہو جیہے چھوہریں دے پچھوں نہ لگیا کرو میری دھی۔ اے تاں توں میرے در تے آ گئی ہے، میں تیکوں ایویں سمجھ ہتھ وچ پا گھدے، نہ تاں تیری عزت لیلام تھی ونجے میری دھی، توں رل ونجے، تیرا رشتہ کہیں نہیں گھننا۔ چندا، او توں نمبر لے گئی ہے، میں تینوں پھسایا ای، توں میرے ماں پیو پھسا لئے۔ ہاں؟